جنہ مساجد جنہ مراکز دے اندر سجدے ہوندے رہن گے سانو قبراں چ پیا برابر دا اجر ملتا رہے گا. کیونکہ نبی پاک نے کی فرمایا سی ابو بکر قیامت تک جن لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا اجر ملے گا. ہن پوری کائنات دا ثواب کنہاں نوں ملدا ہے؟ صحابہ نوں. ہن صحابہ دا ثواب مل کے کنوں ملدا ہے؟ جنہیں صحابیت دا رواج ڈالیا ہے. اور مرکز کسی قسم دی ساڈی سیاسی ڈیرے نہیں. اسی کوئی سیاست نہیں کرتے مساجد چوں. میں انہاں لوگاں نوں غیور لوگ جڑے نے تکبر دے پرے انہاں نوں یہ پیغام دیاں گا کہ مساجد نوں باپ دی وراثت نہ سمجھو, اینو اللہ دا گھر سمجھو. جب تک اللہ دا گھر نہیں سمجھا جائے گا تب تک تیرے نامہ مال چ نیکی نہیں لکھی جائے گی. اور رمضان دی مبارک گھڑیاں میں نہ گھڑیاں چ دعا کرنا اللہ بھائی عبداللہ نو مفتی صاحب دا اصل معنی دے اندر جانشین بنن دی توفیق عطا فرمائے. اللہ نے بنایا الحمدللہ. کہو الحمدللہ. اللہ مزید میرے بھائی نو دن دگنی رات چگنی برکات دا نزول عطا فرمائے. میں جیڑی گفتگو کرنا چاہنا میری گفتگو دا محور اور مرکہ ہے کہ اب نہیں تو کب, یہی موضوع دے اوپر میں گفتگو کرنی ہے کہ ہون نہیں تے کدوں توبہ کرنی ہے. اگر انہاں گھڑیاں چ توبہ نہیں کرنی تے پھر کدوں کرنی ہے؟ انہاں گھڑیاں دے اندر اللہ کولوں معافی نہیں منگنی تے کدوں منگنی؟ اور ہر نبی نے اللہ پاک دے کولوں بخشش دا سوال کیتا ہے. جتھے رحمت دا سوال کیتا ہے اوتھے بخشش دا سوال کیتا ہے. نبی پاک نے فرمایا جڑا بندہ منافق ہے نا, جہاں دل گناہ کر کر کے چور ہو گیا سیاہ ہو گیا, وہ بندے دے گناہ کردا ہے تے انہوں انج معلوم ہوندا ہے جویں نک تے مکھی بیٹھی ہے, میں نے اشارہ کرنا ہے نے اڑ جانا ہے. تے جیڑا مومن تے موحد بندہ ہے نا انہوں گناہ انج لگدا ہے جویں میرے سر تے پہاڑ کھڑا ہے, ہنے میرے تے ڈگ جائے گا, ہنے میرے تے ڈگ جائے گا. ہن اسی اپنے گریبان چ جھانک کے دیکھنا ہے کہ اسی بھی منافق آ کے مومن ہیں. اسی گناہ نو مکھی دی منن سمجھنے ہیں, پہاڑ دی منن سمجھنے ہیں. اور آئیے ہر نبی نے اللہ کو رحمت دا سوال کیتا ہے تے بخشش دا سوال کیتا ہے. بابا جی آدم نو اللہ نے بنایا ہے, جنت اتاریا, فرمایا جو مرضی کھاؤ درخت دے نیڑے نہیں جانا. شیطان دے آکے لاگے ورگلایا, شیطان نے درخت دا پھل کھا لیا, جنت چوں نکال دیتا ہے. اما جی حوا نو افریقہ دے جنگلہ چ اتارے ہے تے بابا جی آدم نو جدے دے قریب اتارے ہے. تے بابا جی آدم نے 40 سال تک اللہ کو کی سوال کیتا ہے؟ آئیے قرآن کو پوچھئے. بابا جی آدم آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. ربنا اے ساڈیا ربا ظلمنا میں ظلم کر بیٹھا وا انفسنا اپنی جان تے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ تو اگر مینوں معاف نہ کیتا وَتَرْحَمْنَا اللہ تو مینوں اپنی رحمت دے اندر داخل نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. ایک اور نبی ہے, میں تیری ملاقات اس نبی نال بھی کروا دیا. اس نبی دا نام سلیمان علیہ السلام ہے. اللہ نے بادشاہی دیتی ہے. اللہ اکبر کبیرہ. ہواواں تے بادشاہی میرے سلیمان دی. اللہ اللہ. جانوراں تے بادشاہی میرے سلیمان دی. جناں تے بادشاہی میرے سلیمان دی. ہواواں تے چرندیاں تے پرندیاں تے بادشاہی میرے سلیمان دی. تے جدوں اللہ ترسان تے آوے بارش دے قطرے تو ترسا دے, جدو اللہ سسکان تے آوے تے بارش دے قطریاں تو ترسا کے رکھ دیندا وے. نبی سلیمان 70,000 دا لشکر نال لیا ہے تے نکلے نے تے چل دے کیڑیاں دی بستی دے اندر آ گئے. حتی اذا اتوا علی واد النمل قالت النملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یأتمنکم سلیمان وجنود وهم لا يشعرون.
نبی سلیمان نے 70,000 دا لشکر نال لیا. کنا لشکر لیا؟ 70,000 دا لشکر لیا تے بارش منگن واسطے نکلے. تے ایک چلدیاں کیڑیاں دی بستی دے اندر آ گئے. ایک کیڑی ہے جڑی ٹیلے تے چڑھی ہے تے ٹیلے تے چڑھ کے ویندی ہے نبی سلیمان تے نبی سلیمان دا لشکر پیا ہوندا ہے تے نیچے اتری ساری کیڑیاں نو کٹھیاں کیتا. توجہ میرے ول, ساریاں کیڑیاں نو کٹھیاں کر کے کی آندی ہے حتا اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. نی کیڑیوں اپنی روڈاں دے اندر داخل ہو جاؤ. نبی سلیمان تے انہاں دا لشکر پیا ہوندا ہے کدے تانوں پیرا تھلے روند نہ دین. وہم لا یشعرون. نبی سلیمان نو علم غیب نہیں. تے کیڑی نے صحیح مسلم اٹھا لیا. ایک کیڑی نے ایک گل کرن تو بعد زمین تو ڈائریکٹ تار کدے نہ ملائی ہے. بولیے کدے نہ ملائیے. انہیں نہیں آخیا میں نبی سلیمان دے وسیلے نہ منگنی ہاں. میری سلیمان اگے سلیمان دی تر درگاہے میری سندا نہیں سلیمان دی موڑدا نہیں. ایک کیڑی نے ڈائریکٹ اللہ کو منگیا ہے. آندی اللہ میں بھی تیری مخلوقاں وچوں مخلوق ہاں. اللہ مینوں بھی تو پیدا کیتا. اللہ بارشاں پا دے. تیرے نبی نو لوڑا پی گئیاں. اوے اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے. اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے. انہیں عرض نہیں کیتی سلیمان اگے پڑھو لا الہ الا اللہ. اگلی گل بڑی کمال ہے. بجھے پیاس نہ شب میں چویا تھی بتر لب دے نہیں ٹویا تھی. تے بابا پت منگی دے نہیں مویا تھی. پڑھو لا الہ الا اللہ. نبی سلیمان نے جدو گلاں سنیاں کیڑی دیاں فتبسم ضاحکا من قولھا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک. نبی سلیمان نے بھی بخشش کدے کو منگی ہے. بولیے اللہ کو سوال کیتا ہے بخشش دا بھی رحمت دا بھی. تے جدوں تیریاں میریاں واریاں آئیاں اللہ آمدے نے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. قرآن دا چوتھا پنجواں مقام اجے نہیں سمجھیا میرا دل کردا میں ایک اور مقام سنا دیا. فرمایا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار.
اجے توبہ نہیں کرنی تے یار کدوں کرنی ہے؟ جگاں دے پیر دی عدالت لگی ہے، قرآن سنیا یا تینوں نبی دا فرمان سناندا جاواں، نبی پاک دی عدالت لگی ہے، ایک آن والا آیا ہے، ادا نام معاذ بن مالک ہے، آگے آندے نے سونے میں زنا کر بیٹھا وا، گناہ ہو گیا، استغفر اللہ معاذ اللہ، زنا کر بیٹھا وا۔ اے نوجواناں اج تو جوانی چڑھنا تے ملے داراں نوں فکراں پے جاندیاں نے، بیٹیاں والیاں نوں فکراں پے جاندیاں نے، فلاں چودھری صاحب دا بیٹا جوان ہو گیا ہے، فلاں لمبردار صاحب دا بیٹا جوان ہو گیا ہے، اور کبھی میرے پیغمبر دی جوانی نو بھی سامنے رکھنا۔ اللہ اکبر کبیرہ۔ اما جی عائشہ فرماندیاں مدینے دی کواری لڑکیاں دے اندر اونی حیا نہیں سی جنی اللہ پاک نے میرے محمد دے اندر رکھ چھوڑی سی صلی اللہ علیہ وسلم۔ نبی دی سیرت سامنے رکھو، زندگی بھی بن جائے گی تے آخرت بھی۔ اب دیکھو نا میرے چاچو جان کے فیض اللہ شاکر صاحب نے نبی دی زندگی سامنے رکھی ہے نا، زندگی بھی بن گئی تے آخرت بھی انشاءاللہ بنی ہے۔ صورت سب تو وکھ سونے دی، پہلی مرتبہ پڑھ رہے ہیں بغرور دے اندر، توجہ میرے وال۔ صورت سب تو وکھ سونے دی، سونی سب تو اکھ سونے دی، صورت سب تو وکھ سونے دی، سونی سب تو اکھ سونے دی، دنیا آخرت بن جاوے گی، دنیا آخرت بن جائے گی، سیرت سامنے رکھ سونے دی، سیرت سامنے رکھ سونے دی، سونی سب تو اکھ سونے دی۔ گل کتے اور پاسے نہ نکل جائے۔ معاذ بن مالک آئے، نبی پاک کو آگے سوال کیتا، آقا فرماندے نے معاذ کوئی نشہ کیتا ہی؟ اللہ اکبر سونیا میں نشہ نہیں کیتا۔ نبی پاک نے حضرت ابو ہریرہ نو کہا منہ سنگو، منہ سنگیا جاندا سونیا شراب نہیں پیتی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے نو مدینے چوں باہر جا کے رجم کر دیو، مدینے چوں باہر جا کے رجم کیتا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی دے صحابہ دے اندر اختلاف پہ گیا، کیا اللہ نے معاذ دی توبہ قبول بھی کیتی ہے کہ نہیں کیتی؟ نبی پاک دے کنا چ آواز پئی، آقا فرماندے نے میرے صحابیوں پریشان کیوں ہوندے ہو؟ معاذ دی توبہ اللہ نو اتنی پسند آئی ہے، اگر معاذ دی توبہ 70 گناہگاراں دے اوتے تقسیم کیتی جاوے، اللہ معاذ دی توبہ دی وجہ تو 70 گناہگاراں نو معاف کر دے گا۔ اسی کیوں نہیں توبہ کر دے؟ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم۔ تھوڑی دیر گزری ایک بی بی آئی، آگے آندی ہے سونیا مینوں بھی پاک کرو، تخرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا میں بھی زنا کیتا ہے۔ آقا فرماندے نے تو کیویں زنا کر لیا؟ بی بی آندی ہے سونیا معاذ دے نال میں ہی زنا کیتا سی، کہ جدوں دا معاذ نے توبہ کیتی ہے مینوں راتاں نوں نیند نہیں اوندی، سونیا محبوبہ میں حاملہ ہو گئی ہوں۔ آقا فرماندے نے اسلام نو ظلم دا نام دین والے ہو، میرا پیغمبر تے اس بچے دی بھی قدر کردا ہے جڑا ماں دے پیٹ دے اندر پل رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسلام نو دہشت گرد قرار دین والے ہو۔ نبی علیہ الصلوۃ والسلام اس بی بی نو کہن لگے بی بی جا چلی جا، جدوں بچہ پیدا ہوئے گا پھر میرے کول آئی۔ بچہ پیدا ہو گیا، بی بی چکیا نبی پاک کول، دیکھو توبہ دی کنی اس بی بی نو جستجو ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے بی بی اس بچے نو دودھ پلا کے پھر لے کے آئی، دودھ پلاندی ہے، پھر نبی پاک کو لے کے آئی۔ آقا فرماندے نے اس بچے نو کھانا کھلانا سکھا، جب تک ایک کھانا نہیں کھانا سیکھے گا ادو تک تیرے تے حد نہیں قائم ہوئے گی۔ اے بی بی نے جلدی جلدی جا کے بچے نو کھانا کھلانا شروع کیتا، ہاتھ دے اندر روٹی دا ٹکڑا پکڑایا تے آمینہ دے لال دی عدالت دے اندر آ جاندی ہے۔ آقا نو آگے آندی ہے سونیا میرے بچے نے روٹی بھی کھانی شروع کر دیتی ہے۔ آقا نے بچہ لے لیا کہ صحابی نو کفالت چ دے دیتا ہے۔ اس بی بی نو نبی پاک نے فرمایا مدینے باہر جا کے رجم کر دیو۔ خالد بن ولید کولو لنگ رہے نے، بی بی نو رجم کیتا جا رہا ہے۔ خالد نے ایک پتھر اٹھایا تے اس بی بی دے سر دے اندر ماریا، ایک خون دا فوارا نکلیا خالد دے چہرے تے پہ جاندا ہے۔ حضرت خالد بن ولید کہن لگا بی بی تو تے آپ گناہگار پلیت بی بی سا مینوں بھی پلیت کر گئی ہے۔ کی کیا؟ پلیت بی بی ہے تو مینوں بھی
پلیت کر گئی تو نبی پاک دے کرنا چ آواز پی گئی. فرمایا خالد رک جاؤ, تینوں پتا نہیں اس بی بی دی توبہ اللہ نو اینی پسند آئی ہے کہ پورے مدینے دے اوتے اس بی بی دی توبہ نو تقسیم کر دیتا جائے, اللہ دی توبہ دی وجہ تو پورے مدینے نو معاف کر دے گا. تو کیا اسی بھی کدی توبہ کی تھی؟ بول دے نہیں یار. تاک رات دا درمیان والا حصہ چل رہا ہے, ہوں تھوڑی دیر تک رات دا آخری حصہ شروع ہونا ہے, جس پیر اللہ بھی آسمان دنیا تے آ جاندے نے. کیا اسی بھی اللہ کے کدی اٹھ کے روئے ہیں؟ بولیے. بابا جی سمسام نہ رحمت دے پرنالے تھلے بیٹھے نے تیم دے اندر, دعا کرنا اللہ تانوں سب نو بھی لے جائے. تے آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے, اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے, کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے, منیا میں تیرے بوئے وچ پھبدا نہیں, جیڑا سجدہ تینوں لائے کے او سجدہ نہیں, چڑکی نہ تو مینوں مدعا سیدھا ہو لین دے. اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. اگلی گل بڑی کمال, تیرا در چھڈ جاواں کتھے مالکاں, تم بھی کدی مسیح تے آ کے رات دے وقت گل کیا کر, تیرا در چھڈ جاواں کتھے مالکاں, تیرے بنا کون میرے سچے خالقاں, انجو لڑی سمسام نو پرو لین دے, اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. کیا اسی بھی اللہ کو کدی رو رو کے معافیا منگی ہیں؟ آئیے ہوں اگے چلیے. حیات الحیوان ایک کتاب ہے علامہ دمیری دی, وہ اندر ایک واقعہ نقل کیتا ہے. عبداللہ نامی ایک ڈاکو ہے, تے رات ڈکیٹیاں کردا ہے, تے صبح جنگل دے اندر چلا جاندا ہے. رات چوری کیتی ہے, صبح جنگل دے اندر گیا ہے, تے جناب اپنے یاراں نو آندا کھانے دا انتظام کرو, تے میں قضائے حاجت کر کے اونا وا, قضائے حاجت کرن واسطے نکلے نا, تے جا کے ایک درخت تھلے بیٹھ کے قضائے حاجت پہ کر دینے, تے اوتے ویندے نے ایک کوہ اوندا ہے تے پھر جاندا ہے, اوندا ہے پھر جاندا ہے, پھر آ رہا ہے پھر جا رہا ہے. اللہ اکبر کبیرہ. تے توجہ میرے ول, انہاں پیشاب تو فارغ ہوئے درخت تے چڑھے, آندے نے چڑھ کے ویکھا اتے شے کیڑی ہے, اتے چڑھے نہ جا کے دیکھیا کہ کالے رنگ دا ناگ ہے, اکھاں تو نبینا وے. جڑا کوہ نا یہ آ رہا ہے, وہ منہ چ روٹی کا لقمہ رکھتا ہے, پھر چلا جاتا ہے, پھر آتا ہے, پھر چلا جاتا ہے. تو اتنے درخت دل کی کایا پلٹ گئی. اور رب جدو عقل دین تے آوے دیر لگتی ہے, بولی ورا لگتا ہے, اتے ہی دل کی کایا پلٹ گئی. دل دے اندر خیال آیا, عبداللہ جڑا رب انے سب نو روٹی دے سکتا, وہ اکھاں والے عبداللہ نو بھی روٹی دے سکتا. اج تو بعد چوریاں بند, ہر چیز چھڑ دینی. تھلے اتریا, ہانڈی پکی, علامہ دمیری نے لکھیا ہے, ہانڈی نو بھی جا کے ٹھوڈا مار کے روڑتا ہے, یہ چوری دے پیسے دی ہے, ہانی کھانی. تے ادھروں سفر شروع کیتا, چل دے جا رہے جنگل دے اندر. تھوڑی دیر بعد خیال آیا جڑے کپڑے پائے بھی چوری دے نے, کپڑے بھی لا دیو. ادھروں پھر شام دا وقت ہو رہا ہے, ٹھٹر دیاں راتاں نے کپڑے اتار دیتے. تھوڑی دیر بعد خیال آیا جڑی پیراں چ جُتی پائی ہے, اے بھی پیسے چوری دے پیسیاں دی ہے, اے بھی اتار دیو. او یار اج تو میں جو کچھ ہوندا نپی جا, ہاذا من فضل ربی, جو کچھ ہوندا سودی کاروبار اسی کرنے ہاں, رشوت اسی لینے ہاں, پھر آنے ہاں مولوی صاحب ساڈی اولاد ساڈی تابعہ دار نہیں. مشرک کیڑے مکہ نا کپڑیاں تو ننگے ہو کے کپڑے لا کے عمرہ کرتے سن. پوچھا گیا بھی کپڑے کا تو لا کے عمرہ کرتے سو, آندے ہن ساڈا کاروبار سودی ہے, ساڈی کمائی سودی ہے, سودی کاروبار دا کپڑا پا کے عمرہ کریں گے, اللہ ساڈا عمرہ قبول نہیں کرے گا. تے اج حاجی صاحب دا کاروبار سودی ہے, داڑھی جیڑی ہے سینے دا کہ ہر سال حج تے حج ٹھوکی جاندا ہے. میں بات برملا لکھ کے دین نو تیار ہاں, جس بندے دا کاروبار سودی ہے ہر سال پیدل حج کرن جائے, اللہ دی عدالت دے اندر حج دا مچھر دے پر دے برابر بھی مول نہیں پینا. ادھروں جناب جتیاں بھی لاتیاں, تے یار کہن لگے عبداللہ یہ انجی مارنا سی, سانو اتھے رہن دینا سی. تے عبداللہ آندے نے یار صبر کرو, جس رب نہ یاری لائیے ساڈا انتظام تو وہ کرے گا. ہوں بول دے نہیں یار. حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالیٰ دے دور دے اندر ایک بندہ زکات لے کے نکلدا سی,
تے کئی ایک بندہ نکلیا انہیں کنے میل سفر طے کیتا پھر بھی زکات لینے والا کوئی نہیں. ایک بی بی بارے پتہ لگا انہوں دے زکات دین واسطے کئی دنوں کا سفر کر کے پہنچے. جا کے بی بی دا بوا کھڑکایا, بی بی میں زکات دے پیسے لے کے آیا. تے لے لے. بی بی آندی پترا ایک منٹ رک جا, اندر جا کے ویکھی ہے صبح جوگا آٹا بھی ہے, سویر جوگا سالن بھی ہے. تو دروازے تے آ کے آندی ہے وی اللہ والے زکات دی مینوں لوڑ نہیں, میرے کو صبح دا سالن بھی ہے تے روٹی بھی ہے. وہ کہنے لگا اچھا بی بی کل پرسوں جو کے پیسے رکھ لے. اے پتر جدو کل پرسوں چڑھے گا نا اور رب آپ ہی روٹی کا بندوبست بھی کر دے گا. ایسا عقیدہ سی نا. تو ہوں سانو تو لالچ نے مارتا ہے, لالچ ہی ہے نا. اللہ اکبر کبیرہ. اگے تھوڑا جا اگے ایک چگی آئی ہے, چگی دے باہر ایک اما کھڑی ہے. اما نے آواز سنی جدو پیروں دی کھڑاک سنیا, بندے آ رہے گلاں کردے آ رہے نے. اما اپنے خیمے چوں باہر آئی, آ کے آندی ہے وے قافلے والے ہو تواڈے وچ کوئی عبداللہ نامی بندہ بھی ہے ویکھے نہیں؟ اما تو مینوں کیویں جاننی ہے؟ اللہ اکبر. اے پتر پہلے اندر جا کے نا کپڑے پا لو تے کھانا کھا لو پھر باقی گلاں ہون گیاں. اچھا اما پاسے ہو جا, اسی جسماں تو ننگے ہاں. اے جی اولیاء اللہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما. جڑے اولیاء الرحمان ہوندے نے بغیرت نہیں ہوندے. اللہ اکبر کے غیرت والے ہوندے نے. نہیں اما تو پاسے ہو جا, اسی جسماں تو ننگے ہاں. اما آندی ہے وے عبداللہ پتر جے تو جسم تو ننگا تے میں بھی اکھاں تو نبینی ہاں. جاؤ خیمے چ چلے جاؤ تے جا کے کپڑے پا لو. کھڑک پیراں دا سنیا تے مائی آنکھ سنایا وے آون والے وچ تہاڈے ہے کوئی عبداللہ آیا. عبداللہ کیا کس دسیا تینوں میرا نام او مائی. مائی آکھیا جس رب سچے نال تو کر لئی صلح صفائی. یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم. ادھروں کپڑے پہ گئے, روٹی بھی کھا لئی. تے عبداللہ بارا کے اندر اما اکھاں تو نبینی ہے, جنگل بیابان دے اندر کلی ہے, گزر بسر کیویں ہوندا ہے؟ اے اما دی ہے پتر عبداللہ جس دن دے تھے ڈیرے لائے نے دو بندے ہوندے نے, ایک روٹی دے جاندا, دوجا میری کلی دی میری جھوپڑی دی صفائی کر جاندا وے. اللہ حق اللہ. ہوں اگے چلیے آخری گل تے پھر میرا سلام دعا کرائیے. اگر بھائی تو کھانا بھی کھانا نا ہوں دعا کرائیے. پھر ایک نبی پاک دی عدالت لگی تے ایک بندہ آیا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام کو لا کے آندا ہے سونیا محبوبہ میرا دل بڑا کردا میں اسلام قبول کر لاں پر ایک گناہ ایسا ہے جڑا مینوں یاد ہوندا ہے تے میرے دل دے نا دریچے ہل جاندے نے. یہ نام دہیا قلبی ہے رضی اللہ تعالی. تے دہیا قلبی نام ہے تے نبی پاک کو لائے تے آقا فرماندے نے کیڑا گناہ کیتا ای دس. آندا سونیا میں سفر تے چلا سا, میرے گھر بچی بچہ پیدا ہونے والا سی تے میں اپنی بیوی نو آنا وا نہیں اللہ والیے اگر بیٹی پیدا ہوئے گلا دبا کے مار دویں, بیٹا پیدا ہوئے تے انہوں رکھ لویں. تے میرے پیچھوں پھر بیٹی پیدا ہو گئی. سونیا ہو تے ماں سی نا او تیاں والیو اللہ بیٹی اونوں دیندا جے جنوں اللہ آپ پسند کردا ہے, جدے تے اللہ راضی ہوندا ہے اونوں اللہ بیٹی دیندا ہے. آ ویکھو نا جدے تے رب راضی ہوئے اللہ بارشاں پاندا ہے, جدوں اللہ تھوڑا جہا ہور راضی ہوندا ہے اللہ اینوں مال دیندا ہے, جدوں رب تھوڑا جہا ہور راضی ہوندا تے اللہ اے دے کر اپنی رحمت دی صورت دے اندر بیٹی بھیج دیندا وے. تے سونیا محبوبہ ہو تے ماں سی نا انہیں پالنا شروع کر دیتا ہے. تے میں جدو سفر تو واپس آیا تو بچی دی عمر کافی ہو گئی, 3-4 سال دی بچی ہے.
تے سونے میرے آنگن دے اندر بچی کھیڈن دئی ہے تے میں اپنی بیوی نو پوچھنا میں بیٹی کی دی ہے تے میری بیوی آندی ہے سونے میرے سر دے ہاتھ سسائیاں اے بیوی تے بچی تے ہمسایاں دی ہے تے ساڈے گھر ویسے کھیڈن واسطے آئی ہے تے آندا سونے میں اپنی بیوی نو آنا وا اگر اللہ سانو بیٹی دے گا اسی بیٹی نو قتل نہیں کران گے بلکہ پال لواں گے تے میری بیوی نے موقع نو غنیمت جانے تے آندی ہے اللہ والے آئے بیٹی ہمسایاں بھی نہیں بلکہ تیری تے میری اپنی بیٹی ہے تے میرے اب محبوبہ میں انہوں گوچ بٹھا کے پیار کرنا رات اسی کٹھیاں گزاری میں تے میری بیوی نے صبح آمدی ہے سونے میں بیٹی نو ہاتھ نہ لگایا انگلی نہ لگایا تے مکے دے بازار دے اندر نکل جانا وا اللہ اکبر کبیرہ اور میرے دوستا بیٹیاں دی عزت تے مقام تے مرتبہ میرے پیغمبر نے دسے ہے عورت نبی پاک دے آن تو پہلے منڈیاں دا مال سی جھنڈے لگے نے گھراں دے اوتے ہے جی کنجراں دا گھر ہے جڑا مرضی آئے تے جڑا مرضی جائے کوئی پوچھن والا نہیں نبی پاک دے آن تو پہلے کچھ نکاح بھی کیتے جاندے سن ایک نکاح بدل کیتا جاندا سی یعنی ایک بندہ اپنے یار نو اپنی بیوی دے دیندا سی اپنے یار دی بیوی آپ لے آوندا سی ایگریمنٹ اے کردے سن کہ ایک ہفتے تو بعد اسی اپنی اپنی بیویاں واپس لے جاواں گے نبی پاک دے آن تو پہلے ایسے ایسے نکاح ہوندے سن تے آقا علیہ الصلوۃ والسلام دنیا چاہے میرے پیغمبر نے آ کے عورت دے سر دے اوپر چادر رکھ دیتی ہے اللہ اکبر کبیرہ آمدہ سونیا محبوبہ میں بچی نو لے کے باہر نکلیا تے مینوں مشرکین مکہ نے مینے مارنے شروع کر دیتے آتی آیا جی بھائی اے بیٹی والا آیا کل نو کوئی جوائی بنے گا تے آندا سونیا میرا دل سخت ہو جاندا ہے میں واپس کر ہونا وا ایک رسی پکڑ لی ایک زمین کھودن والا کوئی اوزار کئی وغیرہ پھڑ لئیے تے میرے آ محبوبہ بچی نو میں انگلی نہ لگایا تے مکے جو باہر نکل جانا وا تے میں کیا کر رہا ہے بیٹی آندی ہوئے گی ابو جی بڑی دیر بعد کر آئے ہو اج کتے دادکیاں تے لے کے چلے ہو کتے نانکیاں تے لے کے چلے ہو ابو جی کتے سیر کروان واسطے لے کے چلے ہو تے آندا سونیا محبوبہ میں مکے جو باہر نکلنا ٹویا کرنا شروع کر دیتا تے میرے متھے تے پسینے دیاں تیلیاں ہونیاں شروع ہو جاندیاں نے تے میری بیٹی کول ہی بیٹھی ہے انہیں اپنی چنی دے نال میرے متھے تو پسینہ صاف کیتا ہے وہ پسرور دے عباسیاں بیٹیاں دی محبت بڑی لاجواب ہویا کر دی ہے میں اپنی گل ہی کرنا وا حضرات رات 2 3 4 بجے جدو پروگرام تو جلسے تو کر جائیدا ہے اللہ دی قسم اٹھا کے آنا کدی بیٹی نو نہیں اٹھایا اللہ والوں ہی بیٹی آپ ہی اٹھ جاندی ہے باپ دی آواز نو پہچان کے اٹھ جاندی ہے تیاں تے باپ دے ساہ بھی پہچان لیندیاں نے تیاں تے باپ دا اونا بھی پہچان لیندیاں نے تیاں تے باپ دی خوشبو بھی پہچان لیندیاں نے اگلے دن دا واقعہ رات و ظالم نے اپنی چھوٹی 7 دنوں دی بچی نو 7 گولیاں مار کے شہید کیتا ہے اس صفاق باپ نے بیٹی نو شہید کیتا ہے نبی پاک دی حدیث سناندا جاواں آقا فرماندے نے جنوں اللہ نے پہ در پہ 2 بیٹیاں دتیاں 2 بیٹیاں اللہ دتیاں نے انہاں بیٹیاں دی عزت کردا ہے انہاں بیٹیاں نال پیار کردا ہے انہاں دی اچھے گھر دے اندر شادی کردا ہے آقا فرماندے نے بندہ کل قیامت نو اس طرح ہوئے گا جنت دے اندر جویں میں تے بندہ اس طرح ہوواں گے جویں 2 انگلیاں نے اے 2 انگلیاں اس طرح ہوواں گے تے آندا سونیا محبوبہ میں رسی بننی ہے اپنی بیٹی نو رسی بن کے تے میں اس گڑے دے اندر رکھ دیتا ہے تے اتوں مٹی پانی شروع کر دیتی ہے تے میری بیٹی آندی ابو جی مینوں کتھے چھڑ چلے ہو ابا جی مینوں کتھے چھڑ چلے ہو ابو مینوں ایتھے نہ چھڑ کے جاؤ میں تواڈے کول نہیں آواں گی ابا جی میں تواڈے کولوں کسے چیز دا مطالبہ نہیں کراں گی ابا جی میں کسے کپڑے دا مطالبہ نہیں کراں گی خرچے دا مطالبہ نہیں کراں گی آندا سونیا محبوبہ میرے دل دے اوتے بیٹی دیاں آوازاں گلاں جیڑیاں اثر ہی نہیں کردیاں تے جدوں مٹی پی گئی نا گردن تک تے منہ تے مٹی پان لگا واں تے میری بیٹی آندی ابو میں اس رب دے ہاں جا کے شکایت کراں گی تے کل قیامت نو تہاڈا گریبان پھڑ لواں گی تے بیٹی آندی ہے نہ میں روواں نہ میں پیسہ منگاں نہ تیرے کول آواں
مینو چھڈ کے نہ جاوی ابو پسرور والیا مینو چھڈ کے نہ جاوی ابو متا روندی روندی مر جاواں جس دن روز قیامت ہو سی جدو کوئی اثر نہیں ہویا جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار ابو میں ڈھونڈ لواں گی تینوں ابو میں ڈھونڈ لواں گی تینوں تے لے لاں گی بدلے سارے آندا سونیا جدوں وہ گل یاد ہوندی ہے نا ادو دل بڑا ہل جاندا ہے تے سونیا ایک گل دی گارنٹی دیو اللہ مینوں میرا گناہ معاف کر دے میں کلمہ پڑھ لواں گا تے آقا فرماندے نے دہیا قرآن نہیں پڑھیا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر دہیا قرآن نہیں پڑھیا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار نعتاں دا ترجمہ کر دیں بولو اج تاک رات دے اساں سارے نا اللہ کے دعا کرنی ہے انشاءاللہ تے کہنا کی ہے رب نو معافیاں دے کلم اج بولو تو ہاں پھر اللہ سونے کہنا سستی ختم ہو جائے یار گل ختم کرن لگا معافیاں دے کلم اج پچھلی رات دا وقت شروع ہو گیا ہے معافیاں دے کلم اج پھر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے گل اے پسند تینوں پھر اللہ سونے معافیاں دے کلم اج نال رب نو کہنا ہے مندا ہاں یا چنگا ہاں اخیر تیرا بندہ ہاں مندا ہاں یا چنگا ہاں اخیر تیرا بندہ ہاں بس اوندے اوندے ہوئی میتھوں دیر اللہ سونے پھر کہہ دیو معافیاں دے کلم اج تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنا دے مقابلے کی سیر اللہ سونے پھر کہ وہ ہے یار آخری گل پھر میرا سلام ہے گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میتھو تے ہنیر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے اللہ کو معافی منگنی ہے کہ نہیں بولیے انشاءاللہ منگنی ہے انشاءاللہ اساں اج سارے معافی اللہ کو منگ کے جانا ہے یا زندہ صحبت باقی اللہ جو بیان کیتا ہے اللہ جو سنیا جو سنایا اللہ قبول فرمائے وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین مفتی صاحب نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عذيب الباس رب الناس واشفي أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللہ ساڈا سب دا تے مل کے بیٹھنا قبول فرما اللہ جو سنیا جو سنایا اللہ شرف قبولیت نہ نواز دے اللہ جو سنیا جو سنایا اللہ اپنی رضا واسطے قبول فرما اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ ملک پاکستان دے دشمنانوں نیست و نابود فرما اللہ ملک پاکستان دے دشمنانوں نیست و نابود فرما اللہ ملک پاکستان دے غدارانوں نیست و نابود فرما اللہ انسانوں دے ناتے بڑے گناہ ہو گئے رحمانوں دے ناتے معاف فرما اللہ رمضان دیاں ساڑیاں ٹوٹیاں پھوٹیاں عبادتاں قبول فرما اللہ اے روزے رکھنے ساڑے قبول فرما اللہ اے سیریاں افطاریاں دے بندوبست کرنے قبول فرما اللہ میرے چاچو جان سفیر امن مفتی غفیت اللہ شاکر صاحب اللہ انہاں دی کلی پریشانیاں دور فرما اللہ اے میری برادری دی میرے خاندان دی پہچان نے اللہ انہاں نو اپنے دین دی پہچان بنا اللہ میرا اس بات تے یقین ہے کہ دین دی پہچان نے اللہ تو جنت دی پہچان بنا اللہ انہاں نو جنت دا داخلہ عطا فرما اللہ میرے دادا جان میری دادی جان میری والدہ دنیا تو چلیاں گئیاں اللہ مفتی غفیت اللہ شاکر صاحب دے والدین دنیا تو چلے گئے اللہ ان ساڈے سب دے والدین دی قبراں نو جنت دا باغ بنا اللہ مفتی صاحب دے والدین دی قبراں نو حد نگاہ وسیع فرما اللہ انہاں دی قبراں نو جنت دا باغیچہ بنا اللہ جنت دی کیاری بنا اللہ میرے والد صاحب دی کلی پریشانیاں دور فرما اللہ میرے ابو جان تے میرے چاچو جان دی دوستی نو نظر بد تو محفوظ فرما اللہ اس مرکز نو دین دا گہوارہ بنا اللہ اس مرکز نو دین دا قلعہ بنا اللہ بھائی عبداللہ شاکر نو صحیح معنیاں دے اندر اپنے والد دا مفتی غفیت اللہ شاکر صاحب دا جانشین بنا اللہ اللہ انہاں دے پروگرام کروانے قبول فرما اللہ ساڈے بیماراں نو صحتاں عطا فرما اللہ دکھی لاچاراں نو صحتاں عطا فرما اللہ ہسپتالاں دے اندر جتے جتے کوئی بیمار ہے اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ نافعہ مستمرہ عطا فرما اللہ اللہ اس رات نو ساڑے واسطے لیلۃ القدر دی رات بنا اللہ اس رات نو ساڑے واسطے بخشش دی رات بنا اللہ اس رات نو ساڑے واسطے رحمتاں دی رات بنا اللہ اللہ ساڑے بیماراں نو صحتاں عطا فرما اللہ میرے بھائی شفاء اللہ صاحب اللہ انہاں نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرما عذیب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ جڑے بے اولاد نہیں نیک سالے نوری نا اولاداں عطا فرما اللہ جنہاں نو بیٹے دتے نہیں با شرم با حیا با کردار بیٹیاں عطا فرما اللہ میرے سمیت جنہاں نو بیٹیاں دتیاں نہیں با حیا با کردار بیٹے عطا فرما اللہ نبی ایوب دے حسن جیسے نبی یعقوب دے صبر جیسے بیٹے عطا فرما اللہ امام بخاری دے تقوی جیسے بیٹے عطا فرما اللہ میرے بھائی عبداللہ نو بیٹے جیسی نعمت نہ نوازی آئی اللہ اس بچے نو بھی کل نو دین دا عالم بنا اللہ دین دا فاضل بنا اللہ انہاں دی نسلاں چو دین ختم نہ ہوئے اللہ ساڑیاں نسلاں چو دین ختم نہ ہوئے اللہ موت آئے تے زبان تے تیرے نبی دا کلمہ جاری اور ساری ہو جائے
اللہ ہونا تیرے کو ضرور ہے اللہ موت آئے تے شہادت دیا ہے اللہ موت آئے قرآن سندیاں سناندیاں پڑھدیاں پڑھاندیاں آوے اللہ ساڈی نسلاں دے اندر دین دا بول بالا فرما اللہ جڑی دعاواں کر لیاں قبول فرما اللہ جڑیاں نہیں منگ سکیا بن مانگے عطا فرما اللہ بھائی اسد صاحب دی کلی پریشانیاں دور فرما بھائی اسد راجپوت صاحب دی اللہ کلی پریشانیاں دور فرما شیخ اکرم صاحب کی بخشش کی دعا فرما دے شیخ اکرم صاحب ساڈے میزبان نے بیت الال کے بڑے بھائی فوت ہوئے اللہ شیخ اکرم صاحب دی آخرت دے اندر میزبانیاں تیار فرما اللہ شیخ اکرم صاحب دی قبر نو جنت دا باغ بنا اللہ شیخ اکرم صاحب دے درجات بلند فرما شیخ مشتاق صاحب اللہ وہ بھی تیرے کو لاگے اللہ انہاں بزرگاں دا اپنے کو لونا قبول فرما اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما اللہ شیخ بلال صاحب نے کھانے دا بندوبست کیتا ہے اللہ میرے اس بھائی نو آخرت دے اندر جنت دے کھانے کھلا اللہ جڑی دعاواں کر لیاں قبول فرما اللہ جڑیاں نہیں مانگ سکے انسان ہون دے ناتے ذہن چوں نکل گئیاں اللہ بن مانگے عطا فرما اللہ جنہیں آئے بیٹھے نہیں نہ سب دی دلی نے ایک تمنا پوریاں فرما اللہ سب دیا دلی نیک تمنا پوریاں فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.